أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام واسطے انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب کبریا صاحب کعبہ قوسین او ادنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے گزشتہ خطبے دے اندر تساں احباب نے اعلان سماعت فرمایا کہ آئندہ خطبے دا عنوان رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مخالفت دا انجام کیے دعا فرماؤ اللہ مینوں اور توانوں سارےانوں نبی پاک علیہ السلام دی سنت و حدیث دی مخالفت تو محفوظ فرما لے میں اپنے ناقص جے علم دے مطابق جس نتیجے تے پہنچے ہاں مینوں تے اے سمجھ آئیے کہ پیغمبر علیہ السلام دی سنت اور حدیث دی مخالفت دے اندر سوائے بربادی اور تباہی تو اور کچھ بھی نہیں جیڑا پیغمبر علیہ السلام دی سنت و حدیث دی مخالفت کر دے او انسان دنیا چ بھی تباہ و برباد ہے آخرت بھی او دی برباد ہے اگر انہوں اللہ نے مہلت دیتی ہے تے او دا مطلب یہ نہیں کہ وہ حق تے وے اللہ بعض اوقات مجرمانو مہلت دیا کر دے کہ شاید اے واپس پلٹون اے میرے عذاباں کولوں بچ جان لیکن جیڑے بد نصیب مہلت تو بھی فائدہ نہیں اٹھاندے انہاں دا انجام پھر بہت برا ہوندا ہے اللہ سانو سارےانو کتاب و سنت دا سچا پیروکار بنا دے میں جیڑی آیت مبارکہ تواڈے سامنے تلاوت کیتی ہے اے 26واں پارہ سورہ محمد صلی اللہ علیہ وسلم دی ایک آیت ہے اس آیت مبارکہ دے اندر اللہ ذوالجلال والاکرام نے پہلا تے حکم دیتا ہے کہ اللہ تے اللہ دے رسول دی اطاعت اور فرما برداری کرو اے ایمان والیو اللہ اور اللہ دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت اور فرما برداری کرو آیت دے اگلے حصے دے اندر فرمایا وَلَا تُبْتِلُوا أَعْمَالَكُمْ اور اپنے اعمال نو ضائع مت کرو
اس آیت دے انہاں دوواں حصیاں دا اگر آپس دے اندر تعلق جوڑیا جائے جیڑا کہ عرش والے رب نے جوڑیا ہے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی احادیث نے اے دا تعلق جوڑیا ہے، تے معنی اے بندا ہے کہ اگر تسی پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اطاعت نہ کرو گے، آپ دی فرما برداری نہ کرو گے، آپ دی سنت آپ دی حدیث دی اتباع نہ کرو گے، تے یاد رکھیا جے اللہ تواڈے اعمال نو ضائع تے برباد کر دے گا۔ جیڑا انسان نبی علیہ الصلوۃ والسلام دی سنت تے حدیث دی مخالفت کردے، اللہ او دے عمل نو اپنے دربار دے اندر شرف قبولیت نال نہیں نوازتے، او دا عمل ضائع کر دیتا جاندا ہے، او دا عمل برباد کر دیتا جاندا ہے۔ ایک بندہ میرے نبی دی سنت دی مخالفت وچ نماز پڑھدا نماز ہے، لیکن طریقہ سنت علیہ نبی پاک دی سنت والا نہیں اپناندا، پڑھدا اللہ دی عبادت واسطے نماز ہے، لیکن طریقہ رسول اللہ علیہ الصلوۃ والسلام والا نہیں اپناندا۔ ایک بندہ روزہ رکھ دے لیکن طریقہ رسول اللہ علیہ السلام والا نہیں اپناندا۔ ایک بندہ بیت اللہ دا طواف کر دے لیکن طریقہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم والا نہیں اپناندا۔ ایک بندہ صفا مروہ دی سعی کر دے، عمرہ کر دے، حج کر دے، لیکن طریقہ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام والا نہیں اپناندا۔ ایک بندہ زکوٰۃ دیندے، صدقہ و خیرات کر دے، لیکن طریقہ پیغمبر علیہ الصلوۃ والسلام والا نہیں اپناندا۔ اللہ او دے اس عمل تے قلم پھیر دیندے نے، رب او دا عمل قبول کر دے نہیں، او دا عمل ضائع ہو جاندے۔ اے فتویٰ کسے مولوی دا نہیں، کسے مفتی دا نہیں، کسے شیخ الحدیث دا نہیں، کسے فقیہ دا نہیں، کسے محدث دا نہیں، کسے خطیب ادیب دا نہیں، اے قرآن عرش والے رب دا اور فرمان امام الانبیاء محمد الرسول اللہ دا صلی اللہ علیہ وسلم۔ مولوی صاحب نال اختلاف ہو سکتا ہے، مفتی نال اختلاف ہو سکتا ہے، لوگوں وقت دے حکمران نال اختلاف ہو سکتا ہے، محدث وقت نال اختلاف ہو سکتا ہے، امام وقت نال اختلاف ہو سکتا ہے، فقیہ امت نال اختلاف ہو سکتا ہے، لیکن رب دے قرآن نال اختلاف نہیں ہو سکتا، امام الانبیاء دی سنت تے فرمان نال اختلاف نہیں ہو سکتا۔ او غلط ہو سکتے نہیں، قرآن دا اعلان ہے، جیڑی میں آیت تواڈے سامنے تلاوت کی تھی ہے شروع خطبے دے اندر، اے دے اندر میرے رب نے صاف لفظاں دے اندر بغیر کسے جناب پسو پیش تو، بغیر کسے قسم دے پچیدہ الفاظ استعمال کرن تو سیدھا مسئلہ عرش والے رب نے بیان کیتا ہے۔ اللہ تو انو توفیق دے وے تے کر جا کے قرآن ترجمے والا لے کے تے اپنیاں اکھاں دے نال اے مقام دا ضرور مطالعہ کرو۔ سورہ محمد سپارہ 26واں صلی اللہ علیہ وسلم رب دا قرآن اعلان کردے، فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم، اے ایمان والیو اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرو، اللہ تے اللہ دے رسول دیاں فرما برداریاں کرو، ولا تبطلوا اعمالکم، میرے پیغمبر
پیغمبر دی اطاعت چھڈ کے میرے نبی دی سنت نو چھڈ کے میرے پیغمبر دا طریقہ چھڈ کے میرے نبی دیاں فرما برداریاں چھڈ کے لا تبتلو اعمالکم اپنے عملہ نو ضائع نہ کر بیا جے اپنے اعمال برباد نہ کر بیا جے اگر تسی میرے پیغمبر دی سنت و حدیث نو چھڈ کے اپنی مرضی دے نال تسی کوئی عمل کرو گے اللہ تواڈے اس عمل نو ضائع تے برباد کر دیں گے او دی وجہ کی ہے او دی وجہ ہے کہ اللہ نے اپنے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو ساری کائنات دے لوگاں واسطے نمونہ بنایا ہے اسوہ حسنہ بنایا ہے اور جنوں رب اپنے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو جدوں نمونہ بنا کے اسوہ بنا کے دنیا دے اندر مبعوث فرما دیتا ہے تے او دا مطلب یہ وے او دا معنی یہ وے او دا مفہوم یہ وے کہ جیڑا اسوہ میں توانو دیتا ہے جیڑا نمونہ میں توانو دیتا ہے جیڑا میں تواڈے سامنے ایک نمونہ بنا کے مبعوث تواڈے وچ کر دیتا ہے ہن تواڈا ہر او عمل جیڑا اے دے پیغمبر دے اسوے دے مطابق ہوئے گا اس نبی دے نمونے دے مطابق ہوئے گا او میں اپنے دربار وچ قبول کراں گا تے جیڑا اس اسوے دے مطابق نہ ہوئے گا میرے نزدیک و سمل دی کوئی حیثیت نہیں اے بھی اللہ نے قرآن دے اندر اعلان فرما دیتا ہے 12-21واں سورت دا نام اللہ سورت احزاب جے اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اے کائنات دیو لوگو کوئی شک نہیں اس بات دے اندر کہ اللہ نے تواڈے لئی اپنے رسول اپنے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو تواڈے لئی اسوہ بنا دیتا ہے تواڈے لئی بہترین نمونہ بنا دیتا ہے تواڈے لئی بڑا عمدہ نمونہ بنا دیتا ہے تے لہذا جیڑا بندہ اس اسوے دے مطابق اپنا آپ بنا کے آوے گا جدیاں نمازاں اے دے اسوے دے مطابق ہون گیاں جدے روزے اس اسوے دے مطابق ہون گے جدیاں زکاتاں تے صدقے اس اسوے دے مطابق ہون گے جدے اعمال اس اسوے دے مطابق ہون گے اس بندے دا تے عمل رب قبول کر لوے گا تے جن نے اس بنائے ہوئے اللہ دے بھیجے ہوئے اسوے دی مخالفت کی تھی رب دا قرآن اعلان کردہ جے فرمایا لمن کان یرجو اللہ والیوم الآخر لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا اے جڑا میں اسوہ بنایا نا اے کنہ واسطے بنایا ہے لمن کان یرجو اللہ جڑے اللہ نال ملن دی امید رکھ دینے والیوم الآخر جڑے آخرت تے یقین رکھ دینے وذکر اللہ کثیرا جڑے اللہ دا کثرت دے نال ذکر و اذکار کر دینے آپ 3 صفتاں میرے رب نے بیان کیتیاں نے کہ میں اپنے پیغمبر نو نمونہ کنہ لئی بنایا ہے میرے نبی تو اسوہ کون پکڑ دینے میرے پیغمبر دے بن اس طریقے دے مطابق کون چل دینے جنہاں نو اللہ نال ملاقات دی امید ہے جڑے آخرت تے یقین رکھ دینے جڑے اللہ دا کثرت نال ذکر کر دینے پتہ لگا جڑا پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سنت دی مخالفت کر دے جڑا پیغمبر علیہ الصلوۃ والسلام دے طریقے دی مخالفت کر دے اونوں رب دی ملاقات نال یقین کوئی نہیں اونوں آخرت تے ایمان کوئی نہیں او اللہ دا ذکر کثرت نال نہیں کردا اور لوگوں جیڑا پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سنت دی مخالفت کر دے میرے نبی دے طریقے دے مطابق نہیں چلدا او دا عقیدہ بھی متاثر ہو جاندا ہے او دے اعمال بھی برباد ہو جاندے نے
اللہ سانو پیغمبر علیہ السلام دے طریقے دے مطابق چلن دی توفیق عطا فرما دے. رب سانو نبی پاک دی مخالفت کو محفوظ فرما لوے. یا ویکھو میرے نبی دے صحابہ رضی اللہ تعالی عنہم ہن اپنا تے صحابہ دے نال اگر تو موازنہ کریں تے گل ہی نہیں بندی. تو کتھے میرے نبی دے صحابہ کتھے اور تو کتھے میرے نبی نو اکھاں نال ویکھن والے کتھے تو کتھے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرن والے کتھے. تیرا کی مقام ہے تے میرے پیغمبر دے قدم نال قدم ملا کے چلن والیاں دا کی مقام ہے. اور ساری کائنات دے متقی، ساری کائنات دے ولی اللہ، ساری کائنات دے صالحین اکٹھے ہو جان تے پیغمبر علیہ السلام دے صحابی دی عظمت دا مقابلہ نہیں کر سکتے. لیکن میرے رب نے مسئلہ صحابہ دے درمیان اگر آیا ہے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی مخالفت دا اگر مسئلہ صحابہ دے اندر موجود ہے تے رب نے اوتھے بھی اعلان فرما دیتا ہے. اللہ دے پیغمبر دا ایک پھوپھی زاد پائیے حضرت زبیر کہو رضی اللہ تعالی عنہ، انہاں دا کسے انصاری صحابی دے نال اختلاف ہو گیا. اختلاف کی ہو گیا؟ دوواں دیاں زمیناں نے ایک پانی دا کھال ہوندا ہے تے حضرت زبیر دی زمین پہلا ہوندی ہے، انصاری صحابی دی زمین بعد وچ ہوندی ہے. تے انصاری صحابی دا مطالبہ اے وے کہ زبیر تو پہلا اپنی پیلی نو پانی نہ دے، پہلا پانی اگے ہوندے، پہلا میں پانی دیواں گا بعد وچ تو اپنی پیلی نو پانی دے لے. حضرت زبیر فرمان لگے اصول تے قانون اے ہوئی ہے پہلا زمین میری ہوندی ہے، میں پہلا پانی پلاواں پھر میں تیری زمین واسطے پانی چھڑ دے ماں. اے اختلاف ہو گیا تے اختلاف جھگڑا لے کے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کو دوویں آ جاندے نے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فیصلہ حضرت زبیر دے حق وچ دے دیتا ہے. میرے پیغمبر نے کیونکہ اصول یہ وے قانون یہ وے زمین پہلا حضرت زبیر دی ہوندی ہے، فرمایا زبیر تو اپنی پیلی نو پانی دے لے تے جدوں تیری پیلی نو پانی دے دیتا جائے باقی دا پانی اپنے بھائی واسطے چھڑ دے، اپنے بھائی دی زمین واسطے انہوں نہ روکی. حضرت زبیر رضی اللہ تعالی عنہ دے حق دے اندر میرے پیغمبر نے فیصلہ کر دیتا ہے. اور میرے نبی کدی بھی غلط فیصلہ کر سکدے، میرے پیغمبر کسی نال زیادتی نہیں کر سکدے، میرے پیغمبر کسی نال ظلم نہیں کر سکدے. لیکن اس انصاری صحابی نو اے فیصلہ قبول نہ ہویا، اینو اختلاف ہو گیا تے اے بول کے کی آمد ہے اے محمد صلی اللہ علیہ وسلم اے تہاڈا پھوپھی زاد بھائی جو سی اس واسطے او دے حق دے اندر فیصلہ دے دیتا جے، اپنے پھوپھی زاد بھائی دے حق دے اندر فیصلہ سنا دیتا جے، میرے حق وچ تساں فیصلہ نہیں سنایا. تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دو جدوں اس صحابی نے اے گل آکھی ہے نا اینے میرے پیغمبر دے فیصلے دی مخالفت کیتی ہے، حالے میرے نبی بولے نہیں، آسمان تو عرش والا رب بول پیندا ہے تے رب دا فرشتہ وہی لے کے آ جاندا ہے. فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما. میرا رب اعلان کر دیندہ ہے فرمایا سونے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ کی آڈر ہے. فرمایا فلا وربک لا یؤمنون، مینو تیرا رب ہوم دی قسم، اللہ نے قسم اٹھائی ہے، قسم فلا وربک لا یؤمنون، سونیا مینو تیرا رب ہون دی قسم. اللہ تو قسم اٹھا کے کی کہنا چاہنے؟ فرمایا لا یؤمنون، آج جڑے ایمان دا دعویٰ کرتے نے اے مومن نہیں ہو سکتے. اللہ کیوں نہیں مومن ہو سکتے؟ فرمایا حتی یحکموک فیما شجر بینہم، جتنی دیر تک اپنے
ہر جھگڑے دا فیصلہ تواڈے کولوں نہ کروا لین تے جیڑا فیصلہ تسی کر دے وہ اس فیصلے نو منوان تسلیم نہ کر لین جدوں تک تواڈے فیصلے نو مان نہ لین میں عرش والا رب انہاں نو مومن منن واسطے تیار نہیں۔ ہن مینوں ایک جواب دیو، میں پہلا گل کیتی ہے تسی کتھے تے میرے نبی دے صحابہ کتھے؟ اور جے اگر پیغمبر علیہ السلام دے صحابی میرے پیغمبر دے فیصلے دی مخالفت کرن رب کہندا ہے میں مومن مندا تے جے تواڈے جو کوئی نبی پاک دی فیصلے دی مخالفت کرے، نبی پاک دی سنت دی مخالفت کرے، نبی پاک دے طریقے دی مخالفت کرے، دسو اور لکھ دعوے پہ کرے رب انہوں کیویں مومن من لوے گا؟ اور تو دے صحابہ دی قدمہ دی خاک دے برابر بھی نہیں۔ جے رب اپنے نبی دے اونا صحابہ نو جنہ اتے رب نے جنت واجب کر دیتی ہے، جنہ نو دنیا دی زندگی دے اندر رب نے جنت دے فیصلے سنا دیتے نے، اگر اونا صحابہ دی مخالفت رسول میرے نبی دے فیصلے دی مخالفت نو اللہ عرش والا برداشت نہیں کردا، ایمان والیاں دی صف وچ اونوں قبول نہیں کردا، دس اج میں تو نبی پاک دی مخالفت کر کے کیویں ایمان والیاں دی صف وچ شامل ہو سکنے ہاں؟ اور لوگوں میری دعوت سنو، میرا پیغام سنو، میں دعوت کی دینا چاہنا میرے نبی دی سنت دی مخالفت نہ کریا کرو۔ کیوں جی یہ دعوت چنگی ہے کہ مندی ہے؟ اور ٹھیک ہے کہ غلط ہے؟ ٹھیک ہے تو پھر مان لو نا میرے پیغمبر دی سنت دی مخالفت نہ کریا کرو۔ میرے نبی نے داڑھی کٹائی بھی نہیں، منائی بھی نہیں، لہذا کٹانا بھی جائز نہیں تے منانا بھی۔ سارے بول لو میرے نبی دی سنت دی مخالفت نہ کرو، وگرنہ رب ایمان والیاں دی صف وچوں کر دے گا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے خوشی دے موقع تے پنگڑے پائے، بولو، اور گل وچ کپڑے پا کے تے ایک گانے گائے۔ میرے نبی دی سنت دی مخالفت نہ کرو۔ میرے پیغمبر نے اپنے بچیاں دی ولادت اتے کیک نہیں کٹے، سال بسال سالگرہ نہیں کی دیاں۔ میرے پیغمبر دی سنت دی مخالفت نہ کرو۔ میرے نبی نے کدی کسے دے مرنے اتے وین پائے، کدی روئے پٹے، اکھاں وچوں آنسو دا نکلنا فطرتی بات ہے، لیکن بین نہیں کیتے، نوحہ نہیں کیتا، اپنا گریبان چاک نہیں کیتا۔ میرے پیغمبر نے اصالے ثواب واسطے ختم دلائے کل کیتے اور ساتے چالیے دسویں کیتے نہیں کیتے۔ میرے نبی دی سنت دی مخالفت نہ کرو، وگرنہ رب اگر اپنے نبی دے صحابہ دی پرواہ نہیں کرتا، اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا تیری بھی رب کوئی پرواہ نہیں کرے گا۔ اگر میرے نبی دے صحابی کرو میرے پیغمبر دے طریقے دی مخالفت ہو جاندی ہے، میرے نبی دے فیصلے دی مخالفت ہو جاندی ہے، رب برداشت نہیں کردا۔ اور تو تے انہاں دا پاسکو بھی نہیں، تو تے صحابہ دی قدمہ دی خاک تے برابر بھی نہیں، تو بڑی دیدہ دلیری نال نبی پاک دی سنت دی مخالفت کرنا ہے، اور کل قیامت نو رب دے سامنے کیویں جائے گا؟ اللہ نو جواب کی دے گا۔ آؤ سنو میرے نبی دی مخالفت دا انجام کیے، میرے پیغمبر دی مخالفت دا اللہ نے انجام کی رکھے ہے۔ ایک تے سنیا جے رب کہندا لا یؤمنون، میں مومن انہاں نو مندا جیڑے میرے نبی دا فیصلہ نہیں مندے، میں انہاں نو مومن نہیں مندا۔ اے تے مومن دی گل ہے نا، اگے چلو۔
رب دا قرآن اعلان کر دے آواز آندی ہے من یشاقق الرسول من بعد ما تبین له الہدی ویتبع غیر سبیل المؤمنین نولہ ما تولی ونصلہ جہنم وساءت مصیرا۔ اے بھی سپارہ رب دے قرآن دا پنجواں جے، سورت دا نام سورہ نساء جے۔ اللہ دا واسطہ جے اے قرآن دا مقام پڑھیا جے، جا کے مطالعہ اپنی آنکھاں نال کر لیا جے۔ آواز آندی ہے وَمَن یُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى، اور جیڑا مخالفت کر دے الرسول میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی، من بعد ما تبین له الہدی، ہدایت دا رستہ واضح ہو جان دے باوجود بھی، ہدایت دا رستہ لب جان دے باوجود بھی، ہدایت دی راہ ویکھ لین دے باوجود بھی، مسئلہ صحیح پتہ لگ جان دے باوجود بھی، اور جیڑا میرے نبی دی مخالفت کر دے، جیڑا میرے پیغمبر دے طریقے دی مخالفت کر دے، وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ، ایمان والیاں دی راہ چھڑ کے تے غیر ایمان والیاں دیاں راہاں تے چل دے، میرے نبی دی سنت دی مخالفت کر دے، میرے پیغمبر دی حدیث دی مخالفت کر دے، میرے پیغمبر دے طریقے دی مخالفت کر دے، تے صحابہ دی راہ چھڑ کے غیر ایمان والیاں دیاں راہاں تے چل دے، اللہ دا کی انجام ہے؟ فرمایا نُوَلِّهِ مَا تَوَلَّى، نُوَلِّهِ مَا تَوَلَّى، اسی اودیاں رسیاں ٹھلیاں کر دینے ہاں، اسی اودیاں تلاواں ٹھلیاں کر دینے ہاں، اور جا جتھوں تک جا سکنے چلا جا، جو کر سکنے کر لے، اللہ پھر آخر انجام کی ہوئے گا؟ فرمایا وَنُصْلِهِ جَهَنَّمْ وَنُصْلِهِ جَهَنَّمْ وَنُصْلِهِ جَهَنَّمْ، اگر میرے نبی دی مخالفت کردہ مر گیا، کل قیامت والا دن ہوئے گا، اللہ فرماندے نے اسی اینو جہنم میں داخل کر دے وانگے۔ میرے پیغمبر دی مخالفت کرنے والے دا انجام رب نے رکھے ہے تے جہنم رکھے ہے، اور کی بولو رکھے ہے؟ وَسَاءَتْ مَصِيرًا، اے بڑا ہی برا ٹھکانہ جے، اور جن نے میرے نبی دی مخالفت کی تھی رب وہ جنت میں نہیں جان دے وے گا، جہنم دا ایندھن بنا دے وے گا۔ حالے بھی نہیں سمجھے میں پیغمبر علیہ السلام دی اس مخالفت دا انجام دساں، رب دے قرآن وچوں دساں، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے فرمان وچوں دساں۔ آؤ سنو رب دا قرآن کی اعلان کرتا ہے، آواز آندی ہے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ اِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ، اس پارہ 22واں جے سورۃ احزاب جے، وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ اِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَنْ يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَمَنْ يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ اللہ نے ایسے فیصلے ہی مکا دیتے نے، فرمایا وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ، اور کسے مومن مرد واسطے تے کسے مومنہ عورت واسطے جائز نہیں، کسے مومن مرد واسطے کسے مومنہ عورت واسطے اے جائز نہیں۔ کی جائز نہیں؟ اذا قضى اللہ ورسولہ امرا، جدو اللہ تے اللہ دا رسول کسے کام دا حکم دے دین، جدو اللہ تے اللہ دے پیغمبر کسے
کام دا فیصلہ کر دینا، جدوں اللہ تے اللہ دے پیغمبر کسے کام دا حکم دے دینا، پھر کسے مومن مرد واسطے مومنہ عورت واسطے جائز نہیں، اللہ کی جائز نہیں۔ فرمایا ان یکون لہم الخیرۃ من امرہم، کہ اللہ تے اللہ دے رسول دے حکم دے آ جان تو بعد اپنی مرضی کرن، اپنی منمانی کرن، اپنی مرضی دے نال او دے اتے عمل کرن۔ اگر کسے نے اپنی مرضی کی تھی، اگر اللہ تے رسول دے فیصلے دے آ جان تو بعد بھی اگر کسے نے اپنی منمانی کی تھی، اگر کسے نے اس فیصلے نو نہ منیا تو یا اللہ پھر کی ہوئے گا؟ فرمایا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ اور جدوں اللہ تے رسول دے طریقے دی مخالفت کرے گا، اللہ تے رسول دے حکم نو نہیں مننے گا، اپنی منمانی تے مرضی کرے گا، اللہ رسول دی نافرمانی کرے گا، رب کہندا ہے ضَلَّ ضَلَالًا مُبِينًا، میں ہدایت والیاں دے وچوں نام کٹ دیواں گا، گمراہاں دی فہرست وچ نام شامل کر دیواں گا۔ ضَلَّ ضَلَالًا مُبِينًا، کھلا گمراہ۔ اگر معنی غلط ہوئے میں ذمہ دار جماعت دا رکن، ذمہ دار سٹیج تو بات کر رہے ہیں۔ فقط ضل ضلالا مبینا، اور جیڑا میرے نبی دی نافرمانی کر دے، میرے رب دی نافرمانی کر دے، رب کہندا ہے ضل ضلالا مبینا، کھلا گمراہ ہے۔ بولو کی ہے؟ رب انہوں ہدایت یافتہ مندا، اور مومن بھی نہیں مندا، ہدایت والا بھی نہیں مندا، رب آندا او دے اعمال بھی سارے ضائع تے برباد۔ آؤ سنو میں دساں میرے نبی دی مخالفت کرنے والے دا انجام کیے۔ آپ بیٹھے نے تے ایک اللہ دے پیغمبر کل آن والا آپ دے سامنے بیٹھے، حضرت سلمہ بن عمر بن اقوا رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، روایت صحیح مسلم دے اندر ہے، آندے نے اللہ دے پیغمبر دے کول ایک آدمی آیا، آ کے میرے پیغمبر کول بے جاندے، اللہ دے نبی نے کھانا اے دے سامنے رکھیا، انہیں کھانا شروع کر دیتا، تے اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے ایک کھانا کھاندے کھبے ہاتھ نال، بولو کادے نال کھاندے؟ کھبے ہاتھ نال کھانا کھان لگ پے، تے میرے پیغمبر علیہ السلام کی فرماندے نے، آپ فرماندے نے کل بے یمین کا، اور کھبے ہاتھ نال کیوں کھانے؟ سجے ہاتھ نال کھا۔ کھبے ہاتھ نال کیوں کھانے؟ کادے نال کھا؟ سجے ہاتھ نال کھا۔ تے انہیں اگو پتہ کی جواب دیتا؟ کئیاں دی عادت ہوندی ہے نا ایویں ٹچکرا پئیاں کرنیاں، مذاق پہ کرنے، ایک گو ہم اللہ استطیعو، او جی مینوں تے سجے ہاتھ نال کھادا ہی نہیں جاندا، میرے تے سجے ہاتھ وچ طاقت ہی نہیں، حالانکہ دا ہاتھ صحیح سی، ہاتھے دا صحیح سی، آندے میرے تے سجے ہاتھ وچ طاقت ہی نہیں، میں نہیں کھا سکتا سجے ہاتھ نال۔ میرے پاک پیغمبر علیہ السلام جی نے جدوں ایک گل سنی تے آپ فرماندے نے اچھا ایک گل ہے، لستطاعتا، جا آج تو بعد رب تینوں طاقت دے وئی نا، آج تو بعد رب تینوں طاقت دے وئی نا۔ حدیث میں چاہتا ما منعہو الا الکبر، اینو نبی پاک دی گل منن تو روکن والی شے صرف تکبر سی۔ کی سی؟ تکبر۔ اے کوئی پیسے والا ہونے، کوئی چنگے اچھے خاندان دا ہونے، انہیں تکبر میں جا کے میرے پیغمبر نو جواب کی دیتا، اند اللہ استطیعو، او جناب میرے تے سجے ہاتھ میں طاقت ہی نہیں، میں تے کھبے نال ہی کھانے۔ آپ فرماندے نے چاہے گل لستطاعتا، جا پھر تیرے سجے ہاتھ نو طاقت ملے ہی نہ۔ حدیث میں چاہتا ہے فما رفعہا الی فیہ، اے دو بعد اے بد نصیب اپنا ہاتھ منہ تک لے جا ہی نہیں سکیا۔ آج میرے نبی دی سنت دی مخالفت کرنے والے دا انجام،
جیڑا میرے پیغمبر دے طریقے دی مخالفت کر دے وہ دا انجام ہے وہ پھر اپنا ہاتھ منہ دے نیڑے لے جا سکیا نہیں لے جا سکیا. رب نے وہ ہاتھ ہی برباد کر دیتا ہے جیڑے ہاتھ نے میرے نبی دی اطاعت نہیں کی تھی، جیڑے ہاتھ نے میرے نبی دا حکم نہیں منیا. رب نے اس ہاتھ نو صحیح رہن دیتا نہیں. تے آج اسی کنے ایسے اعمال کرنے ہیں اور کنے ایسے کام کرنے ہیں جنہ دے متعلق سانو پتہ ہے کہ میرے نبی دی سنت آوے، میرے پیغمبر دا طریقہ آوے، میرے نبی دی حدیث آوے، لیکن اسی آنے ہیں او خیر صلی او چلو کوئی گل نہیں او چھڑو جی دنیا دے نال نال چلنا چاہیے. کہ دے نال نال چل چل دنیا دے نال. جے تینوں اس دنیا نے کدرے سکون لین دیتا تے تاں گل کری. دنیا جوی ذلت آخرت جوی رسوائی تیرا مقدر بن جائے گی اگر میرے پیغمبر دی مخالفت کرے گا، اپنی منمانی تے مرضی کرے گا. چل دنیا دے نال. جیڑے دنیا نال چلے نے کتاب و سنت دی مخالفت دے اندر انہاں کدی عزت نہیں پائی، انہاں کدی سکون نہیں پایا، انہاں کدی چین نہیں جے پایا. اور لوگوں آؤ اگر نجات جے تو میرے پیغمبر دی سنت دی تابعداری دے اندر جے. اگر کامیابی ملنی ہے میرے پیغمبر دی حدیث دی فرما برداری دے اندر ملنی ہے، میرے نبی دی مخالفت نہ کری وگرنہ انجام کی ہوئے گا. سن میرے دے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن مسجد دے اندر نماز دا ٹائم ہے، صفا بنا رہے ہیں تے میرے پاک پیغمبر علیہ السلام نے آپ دا طریقہ کارے وے جدو جماعت کھلوندی آپ لوگاں دیاں صفا سیدھیاں کر دے، پیر نال پیر ملان دے، ایڑیاں نال ایڑیاں برابر کر دے، پچھوں کندے برابر کر دے، صف سیدھی کر دے. جب تک صف صحیح نہ ہو جاندی میرے نبی نماز شروع نہ کرتے حتیٰ کہ صحابہ کرام نو صفا سیدھیاں کرن دی عادت پہ گئی اور میرے پیغمبر دے مصلی امامت تے پہنچن تو پہلا صحابہ اپنیاں صفاں درست کر لیندے، اپنیاں صفاں صحیح کر لیندے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے جدو ویکھیا ہن انہاں بغیر کہن تو ہی عمل کرنا شروع کر دیتا ہے تے میرے پیغمبر نے کہن دے اندر تھوڑی جی کمی کر دیتی. اللہ دے نبی نے ہر نماز دے نال کہن وچ تخفیف کر دیتی. تے ایک دن میرے پیغمبر کی ویندے نے مصلی امامت تے کھلوتے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام کی ویندے نے ایک صحابی صف دے وچوں تھوڑا جنہ اگے ہو کے کھلوتا ہے، او دا سینہ دوجیاں دے سینے نالوں باہر ہے، او ذرا کو ایویں معمولی جیا دوجیاں نالوں تھوڑا جیا اگے ہو کے کھلوتا ہے. تے جدوں میرے پیغمبر علیہ السلام اے ویندے نے حدیث دے اندر آندا ہے اللہ دے پیغمبر علیہ السلام دا چہرہ غضبناک ہو جاندا ہے تے اللہ دے پیغمبر علیہ السلام کی فرماندے نے آپ فرماندے نے عباد اللہ لَتُسَوُّنَّ صُفُوفَكُمْ أَوْ لَيُخَالِفُنَّ اللَّهُ بَيْنَ وُجُوهِكُمْ. او اللہ دیو بندیو میرے پیغمبر علیہ السلام اپنے صحابہ نو واز بہ جا چلے ایتھے بہ جا تینوں بھی سکون نہیں. عباد اللہ اللہ دیو بندیو اتیان کرے آجے میرے پیغمبر دے لفظ جے عباد اللہ اللہ دیو بندیو. اللہ دے نبی کی گل ہے فرمایا اللہ تو سوّن صفوفکم اپنیاں صفاں درست کریا کرو، اپنیاں صفاں سیدھیاں کر لو. او لا یخالفن اللہ بین وجوہکم اگر تساں اپنیاں صفاں درست نہ کیتیاں اللہ تواڈے دلاں وچ ایک دوجے واسطے مخالفت پیدا فرما دے وے گا. کی پیدا کر دے وے گا؟ مخالفت پیدا کر دے. اور لوگوں دسو اے کنہ نو میرے نبی نے آکھیا اور دسو کنہ نو آکھیا؟ نبی پاک دے صحابہ نو. اگر تسا میرے طریقے دے مطابق نہ چلے، اگر تسا اپنیاں صفا میرے طریقے دے مطابق درست نہ کیتیاں تے کی ہوئے گا؟
لا یخالفن اللہ بین وجوہکم، اللہ تواڈے درمیان کی پیدا کر دے گا؟ بولو اختلاف۔ میرے نبی دی مخالفت کرن دا اے انجام جے۔ آج ساڑیاں مسجداں دے اندر بڑے بڑے دیر دے نمازی موجود نے، بڈھے ہو گئے نے نمازاں پڑھ پڑھ کے، 60 سالاں والے، 50 سالاں والے، لیکن ساری عمر نماز پڑھ پڑھ کے گزر گئی ہے، آج تک صف بنان دا طریقہ نہیں آیا، آج تک صف بنان دی جاج نہیں آئی۔ میں پچھلے دن گجرانوالا شہر ایک مسجد نماز پڑھن ٹر گیا تے نماز پڑھن لگا تے ایک بابا میرے نال کھلوتا سی، میں او دے پیر نال پیر ملان لگا، آندا ہے مولوی صاحب اپنا پیر پراں کر لو، تہاڈی مہربانی۔ میں حیران پریشان، ویکھو ایڈی دیدہ دلیری میرے نبی دی سنت دی مخالفت دی اندر، اتنی جرت، آندا پراں کر لو پیر، میرے پیر نال پیر نہ ملایا جے۔ انا للہ و انا الیہ راجعون۔ میرے نبی کی فرماندے نے اگر صفاں ملاؤ گے تے ٹھیک ہے، نہ ملاؤ گے تے رب تواڈے دلاں وچ کی پیدا کر دے گا؟ مخالفت پیدا کر دے گا۔ ایک مسجد وچ نماز پڑھن والے سارے آپس وچ دلی طور تے متفق نہیں، ایک مسجد وچ نماز پڑھن والے ایک دوجے نال محبت پیار نہیں کرتے، اختلاف رکھ دینے، ایک دوجے دے متعلق کینہ بغض حسد اپنے دل وچ رکھ دینے۔ پتہ جے کیوں؟ میرے نبی دی سنت دی مخالفت دا انجام ہے، میرے پیغمبر دے طریقے دی مخالفت دا انجام ہے۔ اینا میرے نبی دی سنت دی مخالفت کیتی ہے، عرش والے رب نے انہاں دے دلاں وچوں ایک دوجے واسطے پیار تے محبت ختم فرما دیتا ہے۔ آج میرے پیغمبر دی سنت دی مخالفت دا انجام۔ آؤ سنو دساں کہ میرے پیغمبر علیہ السلام دی مخالفت دا کی انجام ہے۔ حدیث دے اندر آندا ہے اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، روایت صحیح بخاری دے اندر ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے ہیں، فرمایا کل امتی یدخلون الجنہ الا من ابا، قیل من ابا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قال من اطاعنی دل الجنہ ومن عصانی فقد ابا۔ اے روایت صحیح بخاری دیجئے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے ہیں، فرمایا میری ساری امت جنت دے اندر داخل ہو جائے گی، کلو امتی یدخلون الجنہ، او میری ساری امت جنت دے اندر چلی جائے گی، الا من ابا، مر اونے نہیں جے جانا جن نے آپ ہی جنت وچ جان تو انکار کر دیتا۔ صحابہ بڑے حیران ہو کے پوچھتے نے، ہم دے نے کیلا من ابا یا رسول اللہ، اللہ دے رسول کیڑا بد نصیب ہے جیڑا آپ ہی تواڈی امت وچوں آپ ہی جنت وچ جان تو انکار کر دے وے، او کیڑا بد نصیب ہو سکدا ہے جیڑا آکھے میں جنت وچ نہیں جانا؟ کیوں جی تواڈے وچوں کوئی آکھ سکدا ہے کہ میں نہیں جانا؟ کسے نو پوچھ ویکھو، ہو سکتا ہے کوئی آندا ہوئے مینوں نہیں جنت چاہی دی؟ کوئی نہیں جے آندا، سارے آندے نے اساں جنت وچ جانا ہے، تے میرے پیغمبر فرماندے نے اونے نہیں جانا جن نے آپ ہی جنت وچ جان تو انکار کر دیتا۔ اللہ دے نبی کون انکار کرے گا؟ ہن میرے پیغمبر نے وضاحت فرما دیتی ہے، آپ فرماندے نے من اطاعنی دخل الجنہ ومن عصانی فقد ابا، اور جن نے میری اطاعت کی تھی او تے جنت دے اندر داخل ہو جائے گا، تے جن نے میری نافرمانی کی تھی فقد ابا، انہیں جنت وچ جان تو آپ ہی انکار کر دیتا۔ جن نے میری نافرمانی کی تھی، من عصانی،
اے فرمان جے امام الانبیاء محمد الرسول اللہ تعالی صلی اللہ علیہ وسلم جن نے میری نافرمانی کی تھی فقط ابا انہیں جنت میں جان تو انکار کر دیتا. اور دسو ہاں صبح تو لے کے شام تک کنے کو کما دی اسی نافرمانی نبی پاک دی کرنے. ویکھو اپنیاں تجارتاں، اپنے کاروبار، اپنیاں خوشیاں، اپنیاں غمیاں، اپنے سالے ثواب ویکھ لو. اب پتہ لگے کئی اہل حدیث کہلوان والیاں بیبیاں اے سالے ثواب واسطے جا جا کے لوکاں دے گھراں وچ یاسیناں پڑھدیاں پھردیاں نے، ایت کریمے پڑھدے پھردے نے. میں اگے بھی آکھے میں اج بھی اعلان کر کے کہنا، اور جیڑا میرے نبی دی سنت دی مخالفت کردے رب کبریا دی قسم اہل حدیث نہیں جے ہو سکدا. اوے اونوں تے رب مومن نہیں مندا، تو اہل حدیث اونوں بنائی پھرنا. اے طریقے میرے نبی تو ثابت نہیں، نہ میرے نبی دے صحابہ نے جا جا کے یاسیناں پڑھیاں نے. اور شہرداریاں رکھن والے ہو، محلے داریاں رکھن والے ہو تے اپنے تعلقات رکھن والے ہو، میرے نبی دی سنت دی مخالفت کرنے والے ہو، کل قیامت دا دن ہوئے گا حوض کوثر تو تکا مل جائے گا اور 10 پھر کیڑے پاسے جائے گا. حدیث میں چاہتا ہے میرے دے تواڈے پیغمبر جناب محمد کہو صلی اللہ علیہ وسلم. کونی کدی کدی ڈاڈیاں بھی سننیاں چاہیے دیاں نہیں، ایمان تازہ ہو جاندہ ہے. میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے صحیح بخاری دے اندر آپ فرماندے نے میں حوض کوثر تے کھڑا ہوواں گا، لوگ آندے جان گے، میں پر پر کے پیالے پانی دے پیاندا جاواں گا. تے کیڑا پانی جیڑا ایک واری پی لوے گا پھر قیامت والے دن جنت دے اندر داخل ہون تک نہ انہوں پیاس لگے گی نہ انہوں ترے لگے گی. فرمایا برف نالو ٹھنڈا، دودھ نالو چٹا، شہد نالو مٹھا او پانی ہوئے گا جیڑا حوض کوثر دے اندر اللہ مینوں عطا کرے گا. میں پر پر کے اپنے امتیاں نو پیاواں گا. تے میرے دے تواڈے پیغمبر علیہ السلام فرماندے نے میں پانی پلا رہا ہوواں گا، ایک امت آئے گی، ایک جماعت آئے گی، میں پہچان لواں گا اے میری امت دے لوگ نے، اے میری امت دے لوگ نے. فرمایا جدو میرے قریب آن گے حال بینی و بینہم، میرے تے انہاں دے درمیان دیوار کھڑی کر دیتی جائے گی، میرے تے انہاں دے درمیان پردہ کھڑا کر دیتا جائے گا. میں آکھاں گا اللہ اے تے میری امت دے لوگ نے، اللہ انہاں نو تے آن دے، انہاں نو کیوں ڈک دیتا ہی؟ تے میرا رب کو جواب کی دے گا، فرمائے گا اللہ فرمان گے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انکا لا تدری ما احدثو بعدکا، سونیا توانو نہیں پتا اینا تواڈے جام تو بعد تواڈا دین ہی بدل چھڑیا، اینا اپنے نوے نوے کم ایجاد کر لے، اینا نوے نوے طریقے ایجاد کر لے. کوئی یہ سالے ثواب اپنیاں مرضیاں نال کردا پھر دے، کوئی جا جا کے قرآن پڑھ پڑھ کے بخشدا پھر دے، کوئی یاسینہ پڑھ پڑھ کے بخشدا پھر دے، کوئی گٹکاؤں تے ایت کریم میں پڑھ پڑھ کے بخشدا پھر دے، کوئی جناب دوسرے تیسرے دن دعائے خیر مردیاں لے گھر جا کے کردا پھر دے، کوئی کچھ کر دے، کوئی کچھ کر دے. اور مایا سونیا اینا تواڈے دین نو بدل دیتا، اینا تواڈے طریقے نو بدل دیتا، اے تواڈے وچوں نہیں، اینا دا تواڈے نال کوئی تعلق نہیں. اے نہیں حوض کوثر دا پانی پی سکدے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جدو رب جواب دے گا نا تے میں کی آکھاں گا؟ میں آکھاں گا سوہکن سوہکن لمن غیر بعدی، اور میرے پیچھوں میرے دین نو بدل دین والے ہو، میری سنت حدیث دی مخالفت کرنے والے ہو، آج دور ہو جاؤ، میرے حوض دا گھٹ بھی تانوں نصیب نہیں ہو سکتا. آج میرے نبی دی سنت دی مخالفت دا انجام. اور جدن لوکی تریائے پھرتے ہون گے نبی اپنے پیروکارانو حوض کوثر دا جام پلائے گا
تے جیڑے میرے نبی دی مخالفت کرتے نے حوض کوثر تے آ کے بھی دھکا دے دیتا جائے گا۔ اوے انہاں نو کسے پوچھنا؟ کر لے ہاں اپنی منمانیاں، کر لے اپنی مرضیاں۔ آج تے تو آنے او چھڈو انہاں مولویاں پیچھے لگ کے اسی اپنے ہن شہرداری خراب کر لئیے، انہاں مولویاں پیچھے لگ کے اپنے تعلقات خراب کر لئیے۔ میں جاننا انہاں لوگاں نو کئی ایسے لوگ نے جڑے آندے نے او مولویاں دی کیڑی گل ہے جناب، سانو انج چلنا چاہیے جویں طریقہ کار دنیا دا بنیا ہے، دنیا دے نال چلنا چاہیے، مولویاں دی کیڑی بات ہے؟ کوئی گل نہیں۔ اج کہہ اے گلاں کر انہاں تے عمل، وقت دور نہیں، اکھاں میٹن دی دیر سارے نتارے ہو جان گے، پتہ لگ جائے گا انشاءاللہ، پتہ لگ جائے گا۔ اوے اساں غریباں، اساں فقیراں تواڈیاں سن سن کے بھی اساں تانوں سناندیاں رہنے، کل قیامت نو رب نے سانو انشاءاللہ جنت دا داخلہ عطا فرما دینا۔ کیوں اسی تواڈیاں دی پرواہ نہیں کرتے؟ تسی جو مرضی آکھو، ملامتاں کرو، تان کرو، گلاں کرو، تہمتاں لاؤ، کوئی پرواہ نہیں، حق دا اعلان کرتے رہاں گے، کتاب و سنت دا پرچم لہراندے رہاں گے، شرک و بدعت دی مخالفت کرتے رہاں گے، لوکاں نو کتاب و سنت سمجھاندے رہاں گے۔ کوئی مننے گا تے اپنے لئی، نہ مننے گا تے اودا۔ ساڈا کی ہے؟ اسی تے فقیرانہ آئے صدا کر چلے، میاں خوش رہو دعا کر چلے، لیکن گل سن لے، ایک گل یاد رکھ لے، میرے نبی دی مخالفت کریں گا دنیا بھی برباد تے آخرت بھی، ہن مرضی تیری ہے، جے تیرا جی کردہ دنیا آخرت برباد کرنو تے سو بسم اللہ، تے جے چاہنے تیریاں نمازاں دا مل پہ جائے، تیریاں عبادتاں دا مل پہ جائے، تیری دنیا دے اتے جیڑیاں کوششاں نہیں انہاں دا مل پہ جائے، تیری آخرت سور جائے، تے آ ساڑی دعوت غور کر، اطاعت کر عرش والے رب دی، اتباع کر جناب محمد الرسول اللہ دی صلی اللہ علیہ۔ شکل بنا میرے نبی دی شکل ورگی، فکر بنا میرے نبی دے فکر ورگا، سوچ پیدا کر میرے نبی دی سوچ ورگی، عمل کر میرے نبی دے عمل ورگا، نماز پڑھ میرے نبی دی نماز ورگی، روزہ رکھ میرے نبی دے روزے ورگا، عقیدہ کر بنا میرے نبی دے عقیدے ورگا۔ اور لوگوں اگر دنیا آخرت دی نجات چاندے ہو، میرے پیغمبر دے پیچھے پیچھے چل پو، اللہ تانوں دنیا بھی کامیابی دے گا، آخرت بھی کامرانی عطا فرمائے گا۔ اللہ مینوں تانوں کتاب و سنت دی صحیح معنی تابعداری کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ پیغمبر علیہ السلام دی سنت حدیث دی مخالفت تو اللہ مینوں تانوں محفوظ فرما لوے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ۔